حسین جنت دا بادشاہ حسین آل رسول لکھ لے دل دی تختی دے تخت اتے حسین دا کوئی اصول لکھ لے حسین زینب دی اکھ دا تارے حسین بھائی حسن دا پیارے حسین حیدر دے دل دا ٹکڑے حسین زہرا دا پھول لکھ لے زمین بدلے زمانہ بدلے زمین بدلے زمانہ بدلے ساکی بدلے میں خانہ بدلے مگر نہ بدلے حسین حق تو دل تو کر کے قبول لکھ لے حسین عابد حسین ساجد حسین عالم حسین فاضل حسین جگرے بطول لکھ لے حسین لڑدا شمر دے نالے حسین دسدا عمر دے نالے حسین ظالم تو ڈر نہیں سکدا دل تو کر کے قبول لکھ لے حسین عامل حسین کامل حسین قاری کربلا دا حسین قاری کربلا دا حسین قاری کربلا دا حسین لئی تو نماز اندر نبی دے سجدے نو طول لکھ لے گنتی شنتی دا رولا چھٹ دے علی دا سارا گھرانہ پاکے نبی دا سارا یرانہ پاکے